ان الابرار لفی نعیم وان الفجار لفی جحیم۔ سامعین محترم، جناب آدم علیہ السلام تو لے کے قیامت تک جتنے بھی انسان اس دنیا تے آنے نے، انہاں سارے انساناں دیاں بنیادی دو قسماں نے، قسماں بھی دو نے اور قیامت والے دن نتیجے بھی دو نے۔ اللہ فرماندے نے ان الابرار لفی نعیم، اے انساناں دی پہلی قسم ہے جنہاں ابرار کیا جاندہ ہے۔ فرمایا یقیناً ابرار قیامت والے دن اللہ دیاں بہت زیادہ نعمتاں اندر ہون گے۔ وَإِنَّ الْفُجَّارَ لَفِي جَحِيمٍ، اور دوسری قسم ابرار دے مقابلے اندر الفجار نے۔ فرمایا فجار لوگ قیامت والے دن اللہ دی جہنم اندر ہون گے۔ قرآن مجید دا اگر مطالعہ کیتا جائے تو اللہ تعالیٰ نے ابرار دیاں بڑیاں عظمتاں، بڑیاں شاناں اور بڑا ہی اچھا انجام بیان کیتا ہے۔ کتے اللہ فرماندے نے وَمَا عِندَ اللَّهِ خَيْرٌ لِلْأَبْرَارِ، کہ جیڑے لوگ دنیا تے ابرار بن کے رہن گے، ابرار دی صفات اور ابرار والیاں خوبیاں اپنا کے دنیاوی زندگی گزار کے جان گے، انہاں واسطے اللہ نے قیامت والے دن جو تیار کر دیتا ہے وہ بڑا ہی بہتر ہے۔ دنیا دی کوئی اکھ ویکھ بھی نہیں سکتی، دنیا دا کوئی کان سن بھی نہیں سکتا، اور دنیا دے کسے انسان دے دل اندر او دا تصور بھی نہیں آ سکتا جو اللہ تعالیٰ نے ابرار لوگاں واسطے قیامت والے دن چھپا کے رکھے ہے اور تیار کر کے رکھے ہے۔ کتے اللہ تعالیٰ فرماندے نے ان الابرار یشربون من کأس کان مزاجھا کافورا، کہ ابرار لوگ اللہ تعالیٰ دی جنت اندر بڑے ناز و نیاز اور بڑے نخریاں دے نال زندگی گزار دے ہونگے، اور اللہ تعالیٰ نے انہاں واسطے بڑے اعلیٰ کھانے اور بڑے اعلیٰ مشروبات تیار کیتے۔ ایسا چشمہ ہوئے گا عین یشرب بہا عباد اللہ، اے ابرار ایسے چشمے تو پانی پین گے جڑے اللہ دے خاص الخاص بڑے VIP بندیاں واسطے تیار کیتا گیا، اور اس چشمے دی خوبی یہ ہوئے گی کہ او دا مزاج او دے اندر کافور ملایا ہوئے گا، بڑی عمدہ اور بڑی ٹھنڈی خوشبو ہے جنوں کافور کیا جاندہ ہے، ذائقہ بھی بڑا اعلیٰ ہوئے گا اور خوشبو بھی بڑی اعلیٰ ہوئے گی، یہ جنت دا کافور ہے۔ اور پھر فرمایا یفجرونہا تفجیرا، کیا شان ابرار دی، کیا مقام ابرار دا، کیا انجام ابرار دا۔ فرمایا او چشمہ اسی ابرار لوگاں دے ہاتھ اندر دے دیواں گے، جدر جنت اندر جان گے تے نال چشمہ بھی لے جان گے۔ تو اتنا شان، اتنا مقام ہے ابرار دا کہ اللہ تعالیٰ دے جتنے نبی اس دنیا تے آئے، ہر نبی نے اپنے دل اندر ایک خواہش رکھی کہ اللہ سانو ابرار لوگاں دا ساتھ دنیا اندر بھی عطا کرے اور آخرت اندر بھی عطا کرے، اور جیڑے نبیاں دے منن والے نے انہاں دی بھی خواہش ہے یہ وَتَوَفَّنَا مَعَ الْأَبْرَارِ، اللہ دنیا اندر بھی ابرار اندر رکھی، اور جدوں موت آئے خاتمہ بھی ابرار نال ہوئے، جدوں قیامت والے دن اٹھائے جائیے ادوں بھی ساڈا حشر ابرار دے نال کر دیں۔ ابرار برن دی جمع جیڑا معنی نیکی کرنے والا، شوق دے نال، ذوق دے نال، پورے جذبے دے نال، کوئی موقع ایسا نہ ہوئے جڑا نیکی دا موقع ہوئے تے او نیکی نہ کر سکے، ہر موقع تو بھرپور فائدہ اٹھائے، انہوں ابرار کیا جاندہ ہے کہ کوئی موقع نیکی دا ضائع نہ جائے، ہر موقع تو بھرپور فائدہ اٹھایا جائے۔ میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دی کیفیت کی ہے، نیکی دا موقع مل گیا ہے تو نیکی کر لئیے، اور اگر کسی شرعی عذر دی وجہ تو
وہ نیکی نہیں نہ کر سکے تے صحابہ خوش نہیں ہوئے بلکہ وہ پریشان ہو گئے، رنجیدہ ہو گئے، دکھی ہو گئے، انہاں دیاں اکھاں دے وچوں آنسواں دیاں جھڑیاں لگ گئیاں۔ ایوے ابرار دی صفت ہن اسی اپنے گریبان اندر منہ پا کے ویکھیے، اللہ نے ابرار واسطے قیامت والے دن نعمتاں رکھیاں نے اور اے دے مقابلے تے فجار انہاں واسطے جہنم رکھی ہے۔ کیا ابرار دی پہلی صفت ساڈے اندر موجود ہے؟ اگر موجود ہے تو مبارکباد دے مستحق ہاں، تے اگر موجود نہیں تو میں اج دے اس خطبہ جمعہ اندر یہ ہوئی پیغام دینا چاہنا، کوئی نیکی دا موقع جانے نہ پائے، ہر موقع تو بھرپور فائدہ اٹھاؤ، پھر ہر موقع دے اندر سب تو اہم موقع جدی آمد ہے، جنہوں نیکیاں دا موسم بہار کیا جاندہ ہے، رمضان المبارک دے نام تو جنہوں معاشرے اندر یاد کیتا جاندہ ہے، اس مہینے دی آمد ہے، نیکیاں دا موسم بہار ہے۔ اس موقع تو بھرپور فائدہ اٹھاؤ، اپنی دنیاوی مصروفیات نو کم کر کے، فضولیات نو چھوڑ کے زیادہ تو زیادہ اس نیکیاں دے موسم بہار دے موقع تو فائدہ اٹھاؤ تاکہ سانو اللہ اپنی رحمت دے نال ابرار دی لسٹ اندر شامل فرما دے وے۔ بھرپور نیکی، بھرپور موقع تو فائدہ اٹھانا، اس صحابہ دی تربیت ہے۔ سورہ توبہ پڑھو، غزوہ تبوک دا پس منظر اللہ نے قرآن مجید اندر بیان کیتا ہے۔ غزوہ تبوک دی تیاری ہو گئی، سن 9 ہجری ہے، تے میرے پیغمبر علیہ السلام نے صحابہ نو فرمایا سفر بڑا دور ہے، گرمیاں دا موسم ہے، پھل پچھوں تیار ہے، ہر چیز چھڈ چھڈا کے اللہ دے دین واسطے نکلو، نیکی کمان واسطے نکلو، موقع بن گیا ہے اللہ دے کولو جنت حاصل کرن دا، کیونکہ قرآن کہہ رہے ہے ان اللہ اشترى من المؤمنین انفسهم ان اللہ اشترى من المؤمنین انفسهم واموالهم بان لهم الجنہ یقاتلون فی سبیل اللہ فیقتلون ویقتلون۔ موقع بن گیا ہے اللہ دی جنت کمان دا، میرے صحابہ تیاریاں کر لو، اللہ دی راہ اندر مال بھی خرچ کرو، اللہ دی راہ اندر وقت بھی خرچ کرو، اللہ دی راہ اندر اپنیاں جاناں دیاں قربانیاں بھی پیش کرو۔ صحابہ کرام نے اس موقع تو بھرپور فائدہ اٹھایا ہے، جدے کو جو ہو سکتا سی انہیں خرچ کر دیتا ہے، حتیٰ کہ صحابہ کرام نے اپنے اس گھر دا سارا مال میرے پیغمبر دی چولی دی زینت بنا دیتا ہے، کسے نے ادھا مال میرے پیغمبر دی چولی دی زینت بنا دیتا ہے، کسے نے سینکڑاں اونٹ تے گھوڑے بما سازو سامان میرے پیغمبر نو دے دیتے نے۔ تے انہاں صحابہ کرام دے وچوں بعض صحابہ کرام بڑی کوشش کر دے رہے ساڈے کول بھی سامان جہاد بن جائے، کوئی سواریاں میسر آ جان، اسی بھی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے نال تبوک اندر جا کے جہاد کریے۔ اس موقع تو بھرپور فائدہ اٹھائیے، اپنی پوری کوشش کر لئیے، لیکن سواریاں دا بندوبست نہیں ہویا تے مجبور ہو کے لاچار ہو کے میرے پیغمبر علیہ السلام دے کول تشریف لے آندے نے، آ کے عرضاں کر دے نے اللہ دے نبی جی اساں بڑا ٹل لایا، بڑی کوشش کیتی ہے، لیکن سفر بڑا دور دے، سواریاں دا انتظام نہیں ہو سکیا، سانو سواریاں مہیا کر دیو، سانو سواریاں دے دیو، اسی تواڈے نال جہاد کرنا چاہنے ہاں۔ اللہ دے نبی جی تواڈے کولوں آ کے سواریاں دا مطالبہ کر دینے تے تسی جواب دیندے ہو میں تواڈے واسطے سواریاں نہیں پاندا، سواریاں پہلا بڑیاں تھوڑیاں نے، ایک ایک اونٹ تے وارو واری 3 بندیاں نے سوار ہو کے سفر کرنا ہے، میں تانوں سواریاں مزید کتھوں دے دیاں۔ تے جدوں نبی دے صحابہ مجبور ہو گئے، بڑی کوشش سی اس موقع تو فائدہ اٹھاندے تے مجبوری دی وجہ تو واپس اپنے گھراں ول مرے نے، تے کیفیت کی ہے تولوا وآینہم تفیض من الدمع حزنا اللہ یجدوا ما ینفقون۔
اللہ دے نبی جی واپس مڑے نے تے دل غم زدائے اکھاں چوں آنسو برس رہنے اج مال ہوندا تے اس موقع تو فائدہ اٹھا لیندے اج دنیا اندر سواریاں ہوندیاں اس موقع تو بھرپور فائدہ اٹھا کے اسی رب دی جنت حاصل کر لیندے اے جے ابرار دی صفت ہن اپنے گریبان اندر بھی منہ پا کے ویکھیے سانو تے ہزاراں موقع دن رات اندر اللہ نے نیکیاں دے عطا فرمائے نے کیا ساڈا موقع کسے شرعی عذر دی وجہ تو تے نہیں رہ رہا ساڈا موقع رہ رہا تے سستی دی وجہ تو کر لینے آ نیکی حالی بڑی عمر پئی ہے او ہونی کی لوڑ ہے جی نیکیاں کرن دی حالی نمازی بنن دی کی لوڑ ہے حالی داڑھی رکھن دی کی لوڑ ہے کنے لوگ اپنی زبان تو یہ بات آندے نے حالی میں داڑھی نہیں رکھنی کیونکہ حالی میں بڑے گناہ کرنے نے موقع ملے ہے تے موقع نو ضائع کر دیتا ہے او کی پتہ ہی زندگی دا شاید دوبارہ تینوں موقع ہی نہ ملے کنے لوگ تیرے سامنے دنیا دی زندگی چھڑ کے چلے گئے کوئی پتہ نہیں بندہ آندہ یار چنگا بھلا حالی تے میری گل ہوئی ہے ہنے مینوں تے یقین ہی نہیں آ رہا موقع ضائع نہیں کرنا اے ابرار دی پہلی صفت ہے میرے پیغمبر علیہ السلام دے صحابہ کس قدر کوشش کر دے ابرار دی لسٹ اندر شامل ہون واسطے کہ کوئی نیکی دا موقع ضائع نہ جائے روایت صحیح البخاری اندر موجود ہے حضرت سلمہ بن اقوا رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے غزوہ خیبر دا موقع میرے پیغمبر علیہ السلام اپنے صحابہ نو لے کے خیبر اندر پہنچ جان دینے وَقَانَ علی تخلف عن النبی صلی اللہ علیہ وسلم فی خیبر وکان به رمد تے اللہ دے پاک پیغمبر علیہ السلام دے خاندان دے عظیم چشم و چراغ عظیم جرنیل جناب حضرت علی رضی اللہ تعالی عنہ پیچھے رہ جاندے نے پیچھے رحم دی وجائے وے وکان به رمد انہاں دیاں اکھاں بڑیاں خراب نے اکھاں اندر بڑی تکلیف ہے تے میدان جہاد اندر نظر دا بڑا استعمال ہوندا ہے نظر دا ہی مسئلہ بن جائے تے انسان کیویں جہاد کر سکدا ہے اکھاں دی تکلیف دی وجہ تو پیچھے رہ گئے نے تے حضرت سلمہ بن اقوا بیان کر دینے کہ پیارے علی پیچھے رہنے تے غزوہ خیبر اندر نبی پاک دے صحابہ پہنچ گئے تے حضرت علی پیچھے انہاں دے دل اندر خیال ہوندا ہے وَأَنَا أَتَخَلَّفُ الرَّسُولِ اللَّهِ اے پیارے علی اپنے آپ نو ہی مخاطب ہو کے نا علی تیرے جیسا بہادر بندہ تے خیبر نہ پہنچے اے کیویں ہو سکدا ہے اکھاں دی تکلیف ہے اکھاں اندر پریشانی ہے علی تیرے جیسا جرنیل آدمی جے اے نیکی دا موقع ضائع ہو گیا تے شاید دوبارہ زندگی اندر جہاد دا موقع نہ ملے شاید دوبارہ زندگی اندر اس نیکی دا موقع نہ ملے اپنے آپ نو ہی ملامت کیتا ہے تے فخرج علی پورا عزم بالجزم کر کے حضرت علی مدینہ منورہ تو نکلے تے خیبر ور روانہ ہو جاندے نے ادھروں اللہ دے پاک پیغمبر علیہ السلام فرماندے نے میں کل جھنڈا اس ایسے بندے نو دیاں گا جدے نال اللہ بھی پیار کر دینے اللہ دے محبوب بھی پیار کر دینے تے او ایڈا عظیم انسان ہے او بھی اللہ اور دے رسول دے نال پیار تے محبت کردہ ہے اے اعلان ہو گیا تے صحابہ بیان کر دینے حضرت سلمہ بن اقوا حضرت علی چل دیاں فلاحی کا بن نبی صلی اللہ علیہ وسلم تکلیف دے باوجود خیبر پہنچ جاندے نے فرماندے نے وما نرجو جنی تکلیف پیارے علی نو سی سانو امید بھی نہیں سی کہ علی میدان خیبر اندر پہنچن گے اتنی تکلیف پر جذبہ کتنا اونچا ہے فرماندے نے جدو پیارے علی پہنچے میرے پیغمبر نے جھنڈا دینا سی صحابہ آندے نے اللہ دے نبی جی ہاذا علی ویکھو حضرت علی اکھاں دی تکلیف دے باوجود لمبا سفر کر کے ساڈے نال میدان جہاد اندر جہاد کرن واسطے پہنچ چکے نے کس قدر نیکی کرن دا شوق ہے کس قدر موقع تو فائدہ اٹھایا ہے آپ نے وہ جھنڈا پیارے علی دے ہاتھ
ہاتھ اندر پکڑا دیتا ہے، پھر اللہ دنیا اندر بھی یہ شان تے مقام عطا کردا ہے۔ اور رمضان آن تو پہلا غور کیجئے، بہانے لگان والے ہو، مینوں شوگر دا مسئلہ ہے میں کیویں روزے رکھاں گا، بہانے تلاش کرنے والے ہو، اے ابرار لوگاں دی خوبی تے نہیں، اے ابرار تے جنتی لوگاں دیاں صفتاں تے نہیں کہ موقع ملے تے بہانہ لگا کے اس نیکی تو جان چھوڑا لئی جائے۔ میرے پیغمبر علیہ السلام دی کیفیت بھی دیکھ لو، کس قدر میرے پیغمبر علیہ السلام اس موقع تو نیکی دا فائدہ اٹھایا کر دے، تکلیف دے باوجود۔ سانو تے تھوڑی جی تکلیف آ جائے نا تے اسی نیکی دا موقع ضائع کر دینے ہیں، پر آپ دی تربیت کی ہے، ابرار لوگاں دی خوبی کی ہے۔ صحیح البخاری چوں میرے پیغمبر دی زندگی دے آخری لمحات دا مطالعہ کرو، غشیاں تاری نے تے جدو تھوڑا جہا ہوش آندا ہے اکو ہی فکر ہے، اصل الناس، اے میری او بیوی او مینوں اے تے دسو لوگاں نماز پڑھ لئیے کہ نہیں، نیکی دے موقع دی کتنی فکر ہے، کوئی موقع ضائع نہ ہونے پائے۔ اللہ دے نبی جی صحابہ تواڈا انتظار کر رہے نے، میرے پیغمبر فرماندے نے ایک ٹپ اندر 7 مشکاں دا پانی ڈالیا جائے، مینوں غسل کروایا جائے، غسل کر کے اس موقع تو نیکی دا فائدہ اٹھانا چاہے، لیکن پھر غشیاں طاری ہو جاندیاں نے، دوسری مرتبہ ہوش آیا، پھر غسل فرمایا، پھر غشیاں طاری ہو جاندیاں نے، تیسری مرتبہ ہوش آیا، پھر غسل کیتا تے غشیاں طاری ہو جاندیاں نے۔ آخر میرے پیغمبر فرماندے نے مرو ابا بکرم فلیصلی بالناس، ابو بکر نو حکم دے دیو لوگاں نو نماز پڑھائے، اے موقع ضائع نہیں ہونا چاہیے، اول وقت تے نماز ہونی چاہیے، اول وقت تے جماعت ہونی چاہیے۔ جناب صدیق مصلی تے کھڑے ہوئے نے، اللہ نے میرے پیغمبر علیہ السلام نو بھی کچھ سیتاں عطا کر دیتیاں نے، ویکھو ابرار لوگاں دی کیفیت کی ہے، نہیں ضائع جان دیتا موقع، قدماں دے کول چلن دی صلاحیت نہیں، 2 بندیاں دے کندیاں تے ہاتھ رکھے ہے تے مسجد مل آ رہے نے، حدیث دے لفظ نے وَرِجْلَاهُ تَخُطَّانِ فِي الْأَرْضِ، پیر اٹھائے نہیں جا رہے، پیر زمین تے لکیراں بناندے آ رہے نے۔ اور نکی جی بیماری تو فجر چھوڑ دین والے ہو، تھوڑی جی تکلیف تو جماعتاں چھوڑ دین والے ہو، کیا کیفیت ابرار دی۔ میرے پیغمبر انی تکلیف دے باوجود اللہ دے گھر اندر آ کے جماعت نہ نماز ادا کیتی ہے۔ اے وے ابرار لوگ جڑے نیکی دا موقع ضائع نہیں کر دے، موقع مل جائے تے خوشی دے نال نیکی کر دینے، پورے ذوق نہ شیک نیکی کر دینے، پورے شوق نہ نیکی کر دینے۔ پھر ایسا جذبہ ابرار اندر، کیسی صفت ہونا اندر، جے نیکی دا موقع نہ ہوئے، اے تے وے نہ موقع ملے ہے تے انہاں نیکی دے اعلیٰ معیار تے نیکی کر کے وکھائیے، موقع نہ ہوئے تے ابرار لوگاں دی صفت وے موقع بنا کے نیکی کر لیندے نے، بہانہ بنا کے نیکی کر لیندے نے، موقع بنا لیندے نے نیکی دا۔ اے بھی تربیت میرے پیغمبر نے کیتی ہے۔ روایت صحیح البخاری اندر ہے، حضرت ابو موسیٰ فرماندے نے کان النبی صلی اللہ علیہ وسلم جالسن، میرے پیغمبر علیہ السلام ساڑھے اندر موجود مجلس صحابہ دی لگی ہے، اذ جاء رجل یسأل، ایک بندہ آیا ہے تے انہیں آ کے اپنی ضرورت دا سوال کیتا ہے، اللہ دے نبی جی میری کوئی مدد کر دیو، میں ضرورت مند آدمی ہاں، میں حاجت مند آدمی ہاں، میری ضرورت نو پورا کر دیتا جائے۔ نبی علیہ السلام دے صحابی آندے نے جدوں نے سوال کیتا اقبل علینا بوجہی، تے نبی علیہ السلام ساڑھے وال متوجہ ہو گئے تے آپ فرماندے نے اے میرے صحابہ اشفعوا فلتؤجروا، انہیں سوال میرے کولوں کیتا ہے، میں جنہ رب نے چاہیا میں ایدھی مدد کر دیواں گا، لیکن نیکی دا موقع بنا دو، نیکی اندر شامل ہو جاؤ، تسی سفارش کر دیو، اللہ تانوں اجر عطا کر دے گا۔ نیکی دا موقع بنا لیندے نے صحابہ، ابرار لوگاں دی صفت کی ہے، فرمایا نیکی اندر تسی شامل ہو جاؤ، تسی سفارش کر دیو، اللہ دے نبی جی اے دی حاجت پوری کر دیو، انہیں نالی تانوں نیکی مل جائے گی۔ ایوے ابرار لوگاں دی صفت، چے جائے کہ موقع آیا سی ضائع کر دئیے۔ آج ساڑھی کیفیت اللہ ما رحم ربی، اتنا بڑا موقع آ رہے ہے، نیکیاں دا موسم بہار،
لیکن انہوں بری طرح ضائع کرن دی سوچ بن گئی. رمضان دی کوئی فکر نہیں, ہن تو ہی تیاریاں نے, عید آ چلیے سیزن لا لئیے, حالی رمضان نہیں آیا عید دیاں تیاریاں دی فکر. اور جو ہی رمضان ہوتا ہے پہلے 4 دن بڑا شوق جذبہ تے 4 دن بڑی رونق بڑی محنت, جو ہی جناب 4 دن گزر گئے بس پھر دنیا کمان دا شوق چڑھ جاندہ ہے. نہ روزے دا فکر, نہ قرآن دا فکر, نہ صدقہ و خیرات دا فکر, ایک کوئی فکر لگی ہے عید سونی لا لئیے. نبی علیہ السلام دے صحابہ موقع بنا لیا کر دے نیکی دا. دلیل صحیح البخاری اندر ہے, حضرت ابو مسعود رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے, لما نزلت آیت الصدقۃ کنا نحاملو, جدو اللہ نے قرآن اندر صدقے دیاں آیتاں نازل فرمائیاں میری راہ اندر مال خرچ کرو, اللہ دے نبی دے صحابہ فرمان دینے اسی اپنیاں جیباں اندر ویکھے ہے, اسی اپنے مال اندر ویکھے ہے, کوئی چیز سانو نظر نہیں آئی جڑی اسی خرچ کر کے تے اس موقع تو فائدہ اٹھا لئیے. تے صحابہ بہانہ لا سکتے سن جدو ہے جو کچھ نہیں, تے ساڑھے واس اندر ہی نہیں, مال ہوندا تے اسی بھی خرچ کر دیندے نہیں. ابرار لوگاں دی صفت کی ہے, نیکی دا حکم ملے ہے, نہیں نیکی کرن دا موقع تے کوشش کر کے نیکی کر لئیے. کیفیت کی ہے صحابہ بیان کر دینے, کننا نحاملو, ساڑھے چو ہر بندہ جدے جیب اندر کوئی چیز نہیں, اس نیکی دا موقع بنام دی کوشش اندر او بازار اندر نکل جاندہ ہے, منڈی اندر نکل جاندہ ہے, کسے دا بوجھ اٹھا کے او دے گھر اندر پہنچاندہ ہے, کسے دا مال اٹھا کے اپنے کندھے تے اٹھا کے مزدوریاں کر کے او دے گودام اندر پہنچاندہ ہے. سارا دن مزدوریاں کر کے جیڑی شام نو مزدوری مل دیئے ساری مزدوری لے آ کے پیغمبر علیہ السلام دی چولی دی زینت بنا دیندے نے. نیکی دا موقع بنا لے ہے, نہیں سی نہ نیکی کرنے واسطے مال تے محنت کر کے کوشش کر کے اس موقع تو فائدہ اٹھا لے ہے. اے ابرار لوگاں دی کیفیت نہیں سمجھ آئی تے مصنف ابن ابی شیبہ اندر حضرت عبداللہ بن عمر رضی اللہ تعالیٰ عنہ دا کردار موجود ہے. اپنے شاگرد مجاہد دا ہاتھ پکڑ لیندے, انہوں بازار نال لے جاندے تے رستے اندر جاندیاں جیڑا رستے اندر ملاقات کردہ انہوں سلام کہندے, السلام علیکم السلام علیکم السلام علیکم. اے چکر لگا کے واپس اپنے گھر آ جاندے. کئی دفعہ ایسا ہویا تے حضرت مجاہد پتہ لگ جاندہ ہے نا استاد نو کہ شاگرد کچھ کہنا چاہتا ہے. حضرت مجاہد دے جدوں اثرات پڑے کہ میرے استاد روزانہ بازار جاندے نے تے دنیا دی کوئی چیز خرید دے, جدوں انہاں نو لوڑ ہی کوئی نہیں کسے تجارت دی کوئی چیز خریدن دی, روزانہ بازار جاندے نے, سلام لے لے کے واپس آ جاندے نے, انہاں نو بازار نہیں جانا چاہیدا. تے حضرت عبداللہ بن عمر سمجھ جاندے نے شاگرد دیاں پریشانیاں, آندے نے اے مجاہد میں نکلنا بازار تے دنیا دی تجارت واسطے نہیں, میں نکلنا موقع بنانا آخرت دی تجارت نیکیاں کرن دیاں. میں ایک دفعہ سلام لینا وا تے سلام دے نال 10 نیکیاں مل جاندی نے, میں موقع بنا کے تے تاں واسطے نیکی کرن واسطے چلا جانا. تے نال آندے نے اے مجاہد ان السلام من اسماء اللہ تعالی فمن اکثر السلام اکثر ذکر اللہ. اے سلام اللہ دے نامہ چو ایک بڑا پیارا نام ہے, جیڑا بندہ کثرت نال لوگاں نال سلام لیندا ہے او اللہ دا کثرت نال ذکر کرن والا بن جاندا ہے. تے کثرت نال ذکر اے نیکی دا اعلیٰ معیار موقع بنا لیندے صحابہ کرام نیکی کرن دا. ایوے ابرار لوگاں دی کیفیت تاں ہی قرآن کہہ رہے ہیں ان الابرار لفی نعیم و ان الفجار لفی جہیم. ابرار لوگ نیکی دا موقع ضائع نہیں جان دیندے, ہر موقع تو بھرپور فائدہ اٹھاندے نے, پوری خوشی دے نال نیکی کردے نے, پورے ذوق دے نال نیکی کردے نے, پورے شوق دے نال نیکی کردے نے. تے ابرار لوگ جے نیکی دا موقع نہ بھی ہوئے تے نیکی دا بہانہ بنا کے نیکیاں کمان دی کوشش کردے نے. کیس انداز دے نال پھر انہاں نے نیکیاں کمائیاں. تے اے جڑی موسم بہار آ رہی ہے اے تے اتنا
اتنا بڑا نیکی دا موقع ہے، یہ کوئی چھوٹا موقع ہے، یہ عام موقع ہے جنہوں ضائع کر دیتا جاندہ ہے۔ کیفیت کی یہ اتنا بڑا موقع ہے۔ صحیح ابن حبان اندر روایت ہے، حضرت طلحہ بن عبید اللہ رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے، میرے سامنے دو بندیاں نے اسلام قبول کیتا ہے، انہاں چو ایک بندہ بڑے تقوی والا ہے، بڑیاں نیکیاں کردہ ہے، بڑیاں نمازاں پڑھدہ ہے، بڑے روزے رکھدہ ہے، بڑیاں زکاتاں ادا کردہ ہے، بڑے حج تے عمرے کردہ ہے، تے اللہ نے اس بندے نو میدان جہاد اندر جہاد کرن دی توفیق عطا کر دیتی ہے، تے جہاد کردیاں انہاں چو ایک بندہ جہاد اندر شہادت دی موت نصیب ہو جاندی ہے، شہید ہو جاندہ ہے، تے دوسرا جڑا اسلام انہیں کٹھا قبول کیتا ہے او دے جنیاں نمازاں تے نہیں پڑھدا، فرض بھی پڑھدا ہے، نوافل بھی پڑھدا ہے، لیکن اس بندے جنیاں نہیں پڑھدا، روزیاں دا بھی یہ ہوئی معاملہ ہے، باقی نیکیاں دا بھی یہ ہوئی معاملہ ہے، تے ایک سال بعد اے تبھی موت اپنے بستر تے وفات پا جاندا ہے۔ جدوں اے بھی فوت ہویا نا تے مینوں خواب آئی ہے، میں خواب اندر کی ویکھے ہے، شہید جنت دے دروازے تے کھڑا ہے، تے ایک سال بعد فوت ہون والا پہلا اللہ دی جنت دا مہمان بن جاندا ہے۔ آندے نے میں بڑا پریشان ہویا کہ شہید جنت دے دروازے تے کھڑا ہے تے اے بعد اندر تبھی موت فوت ہون والا پہلا جنت دا داخلہ مل گیا۔ میں صبح نبی علیہ السلام نو اپنی خواب بیان کرنا تے میرے پیغمبر فرماندے نے، اے طلحہ تسی اس بات تے تعجب کر دیو کہ شہید جڑا ہے او دے نالوں پہلا جنت اندر تبھی موت وفات پان والا کیوں چلا گیا ہے؟ میں اللہ دا نبی اس بات دی گواہی دینا، اے صرف جنت اندر ہی پہلا نہیں گیا بلکہ اے دے اور شہید دے درمیان جنت اندر درجات دا اینا فرق ہے جنہ زمین و آسمان دا فرق ہے۔ شہید تھلے تے تبھی موت وفات پان والا اینا شہید تو اونچا۔ آندے نے میری پریشانی مزید بڑھ گئی، اللہ دے نبی جی اے دی وجہ کی ہے؟ آپ فرماندے نے، اے پیارے طلحہ کیوں پریشان ہو گئے ہو؟ کیا تسی جان دے نہیں جڑا ایک سال ود زندہ رہے ہے او دیاں ایک سال دیاں نمازاں ود گئیاں کہ نا؟ او سال دیاں ود نمازاں کسے کھاتے اندر نہیں؟ ایتھے تے رب دا قانون اتنا اللہ ہے، فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ، اوتے تے ذرے ذرے دا حساب ہونا ہے، تے جڑیاں سال دیاں نمازاں نے انہاں دا حساب وہ ایویں ٹر گئیاں۔ پھر ایک سال ود زندہ رہا ہے تے ایک سال ود زندہ رہن نال انہیں ایک رمضان او دے نالوں زیادہ پایا ہے، تے ایک رمضان او دے نالوں ود پان دی وجہ تو اللہ نے جنت اندر درجات بھی اونچا عطا کیتے نے اور جنت دا داخلہ بھی پہلا عطا کیتا ہے۔ اے اتنا بڑا موقع صحابہ کرام دی کتنی کوشش ہوندی روزہ رکھن دی، اور یقین جانو موسم پاویں سردی دا ہے، پاویں گرمی دا ہے، پاویں بہار دا ہے، پاویں خزاں دا ہے، روزہ انہاں ہی رکھنا ہے جنوں نیکی کمان دا شوق ہے، جیڑا ابرار اندر شامل ہونا چاہتا ہے۔ الابرار دی صفت موقع ملے تو نیکی کر دینے، موقع نہ ہوئے تے موقع بنا کے نیکی کر دینے، تے اے تے رب نے سانو موقع ویسے ہی اتنا بڑا عطا کر دیتا ہے جی شان عظمت کی ہے۔ اللہ اکبر۔ صحیح البخاری اٹھاؤ، صحابہ کرام کس قدر نیکی دے حریص۔ عاشورہ دے روزے دا موقع آیا نا، 10 محرم دے روزے دا، تے صحابہ نے خود بھی روزہ رکھیا تے اپنے بچیاں نو بھی روزہ رکھایا۔ صحابہ تے نفلی روزیاں دا موقع جان نہیں دیندے، تے اسی فرضی روزیاں دے اندر آنے ہیں، او نہیں جی اے دی 12 سال 13 سال تو روزہ نہ رکھ، تیری حالی عمر تھوڑی۔ صحابہ کرام نفلی روزے دا موقع نہیں جان دیتا، خود بھی روزہ رکھیا، بچیاں نو بھی رکھایا، تے نال آندے کی نے جدو بچے دوپہر دے ٹائم کھانا طلب کر دے، اسی روئی دے کھلونے دے کے بچیاں دا دل بہلا لیندے، پر انہاں نوں روزہ کھولن نہ دیندے، اے تربیت کر دے، اے گٹی دیندے۔ اسی آیا موقع فرضی روزیاں دا ضائع کر دیتا ہے، بچے دے بچے رہ گئے، نوجوان بالکل صحت و تندرستی ہے پر روزے نہیں رکھے، قرآن نہیں پڑھیا، ذکر و اذکار نہیں کیتا، اس موقع تو بھرپور فائدہ اٹھا کے اللہ دی جنت نو حاصل نہیں کیتا۔ صحابہ کرام دا شوق جوگ جذبہ کتنا سی۔ نبی علیہ السلام وصال دا روزہ رکھیا کر دے۔ وصال دا روزہ کی ہے؟
اج روزہ رکھیا نہ اج افطاری کیتی نہ سحری کیتی نہ اگلے دن پھر افطاری کیتی نہ پھر سحری کیتی. آپ روزے نہ روزہ جوڑ دے. صحابہ دا شوق اے جے ابرار 15-16 گھنٹے دے روزے تو جان نہیں چھڑائی بلکہ کی آکھیا اللہ دے نبی جی جویں تسی 24 گھنٹے دا روزہ رکھ دیو 48 گھنٹیاں دا روزہ رکھ دیو 3 4 دناں دا روزہ رکھ دیو سانوں بھی اجازت دے دیو اسی بھی اس موقع تو بھرپور فائدہ اٹھائیے. آپ فرماندے ہیں میرے صحابہ اے میرا خاص ہے اے تواڈے وس اندر نہیں تسی نہ رکھو لیکن صحابہ دا شوق ذوق تے جذبہ اے جے ابرار جان نہیں چھڑائی بلکہ اصرار کر دے رہے. آخر نبی علیہ السلام نو غصہ آ گیا. آپ فرماندے نے میں جو ایک واری منع کر دیتا ہے تواڈے وس اندر نہیں پھر کیوں اصرار کر دے ہو. پر نیکی دا جذبہ سی نا ابرار اندر شامل ہون دا شوق تے ذوق سی نیکی دا موقع بنانا چاہندے سن. نبی پاک فرماندے نے ٹھیک ہے میرے نہ روزہ رکھو. روزہ رکھ لیا. اج افطاری نہیں کیتی اگلے دن سحری نہیں کیتی شام افطاری دا ویلا ہویا تے عید دا چن نظر آ گیا. تے آپ فرماندے نے جے چن کوئی 4 دن کٹ جاندا نا یعنی حالی کوئی موقع ہوندا تے میں روزے نہ روزہ جوڑدا کوئی 4-5 دن دا روزہ رکھاندا تانوں سمجھ آ جاندی کہ جس کام تو میں جو منع فرمایا کہ اے تواڈے وس اندر نہیں لیکن تسی جیڑی بات ہے نا صحابہ دی نیکی دے شوق تے ابرار اندر شامل ہوندا او دی داد اپنی جگہ تے اے شوق اور ذوق اور جذبہ ہونا چاہیے. کس قدر جذبہ صحابہ کرام دا. حضرت قیس بن سرمان ساری رضی اللہ تعالی عنہ روزہ رکھے ہے. یہ شروع اسلام دی بات ہے تے جدوں روزے دی اجازت یہ سی کہ افطاری کر کے جنی دیر تک جاگ دے رہو انی دیر تک کھا سکتے ہو. جو ہی نیند آ گئی اگلا روزہ شروع ہو گیا. سحری دا تصور کوئی نہیں. حضرت قیس بن سرما انصاری بخاری اندر روزہ رکھے تے مزدور آدمی آج تے ساڑھے بہانے ہی نہ مکدے لو جی بچے پالنا فرض نہیں جان بچانا فرض نہیں اے فلانا کم مینوں تانوں کوئی مطمئن کر سکتا ہے لیکن جس رب نے ساریاں نعمتاں عطا کیتیاں نے انہوں تے پورا پتہ ہے بہانہ کر رہے ہیں کہ واقعی بیمار ہے واقعی معذور ہے تے رب جاندا ہے نا. انہاں روزہ رکھیا سارا دن مزدوری کر کے افطاری دے وقت گھر آئے این سمجھو 24 گھنٹیاں دا روزہ ہو گیا تے آ کے اپنی بیوی نو آکھیا اندا کی طعامن کچھ کھان نو ہے. اج تے سانو سحری وچ بھی نعمتاں بڑیاں تے افطاری وچ بھی نعمتاں بڑیاں پھر روزہ نہیں رکھیا پھر اس موقع تو بھرپور فائدہ نہیں اٹھایا. کوئی کھان نو ہے انہاں کہا نہیں کھان نو تے کوئی چیز نہیں میں گوانڈیاں نو پتہ کرنی پتہ کرن گئی واپسی آئی تے اوندیاں نو خاوند دی اکھ لگ گئی تھکاوٹ دی وجہ تو کہن لگی خیبت اللک او ہو تیرا تے اگلا روزہ شروع ہو گیا ہے. تے نبی دے صحابی نے کوئی بھی بہانہ کیتا نہیں ہون تے مجبوری بن گئی ہے سارا دن مزدوری کیتی ہے سویرے پھر مزدوری کرنی ہوں روزہ توڑ لینا روزہ کھول لینا نہیں اگلا روزہ شروع ہو گیا کوئی گل نہیں جان ہی جائے گی نا ود تو ود. روزہ رکھ لیا دوپہر دا وقت تے صحابی گھاش کھا کے زمین تے ڈگ پیندے نے تقریباً کوئی 36 گھنٹے دی بھوک پیاس اے جے روزہ اے جے ابرار پھر بھی روزہ نہیں کھولیا. اللہ نے آسانیاں کر دیتیاں وَكُلُوا وَاشْرَبُوا حَتَّى يَتَبَيَّنَ لَكُمُ الْخَيْطُ الْأَبْيَضُ مِنَ الْأَسْوَدِ مِنَ الْفَجْرِ فرمایا ہن تانوں سحری کھان دی اجازت ہے افطاری تو بعد ساری رات سحری تک کھاندے رہو میں رب نے آسانی کر دیتی ہے. کیسا اعلیٰ جذبہ ہے کہ پوری امت واسطے آسانی ہو گئی. پھر ایسا جذبہ قیام دا اسی تے جان چھڑانے نا موقع لبا دے جان جس مسجد اندر فجر دی نماز ٹائم وہ آخری صف تک نمازی نے نا تراویاں ٹائم 10 بندے 5 بندے قیام دا شوق ہی ختم ہو گیا ہے. صحابہ ابرار دی صفت کی ہے. نبی علیہ السلام نے ایک رات قیام کرایا رات دا تیسرا حصہ صحابہ بڑے شوق نہ نعرہ لگا پھر اگلی رات صحابہ نے اور دسیا رات نبی پاک نے قیام کرایا ہے قرآن پڑھیا کیا ہی مزہ آیا کیا ہی لذت آئی مسجد نبوی ہور بھر گئی. آپ صحابہ دا شوق وے کے آپ نے ادھی رات تک قیام کروا دیتا. اگلی رات ہور صحابہ کٹھے ہو گئے ایتھے جویں جویں دن لنگ دے جان تراویاں تے کٹ دے جاندے نے جمعے تے کٹ دے گئے نمازاں تے کٹ دے گئے صحابہ بڑھ رہے نے. تیسری رات صحابہ دے نے سحری فوت ہون دا خطرہ پیدا ہو گیا تے چوتھی رات ہور صحابہ جمع بڑی کوشش کی تھی نبی علیہ السلام باہر نہ آئے. آپ فرماندے نے تہاڈا تے جذبہ بڑا ہے جذبہ ویکھ کے کتے اللہ جماعت فرض نہ کر دے وے اے جذبہ ہونا چاہیے اے ابرار لوگاں دی صفات ہے. وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین.